ثناء له من كل مسني والصلاة مع التسليم على من له سيادة الجمال. نشهد أن لا إله إلا الله وحده بأحدية الذات والصفات لا شريك له في الآيات. نشهد أن سيدنا مستندنا ودليلنا الإمام الأعظم الأعتق المرسل الأجدر أحمد الخلق عند الله محمدا عبده ورسوله. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل هذه سبيلي أدعو إلى الله. أعوذ بالله من الشيطان الرجيم. اللهم صل على محمد وعلى آل محمد
كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. محترم سامعین، مخاطبین، حاضرین، مسلمین، بزرگوں، عزیزوں اور بھائیوں، محض مخلص مسلم دوستو، السلام علیکم۔ روز اول تو اس دنیا دی وضع اور بناوٹ جس نہج تے، جس طریقہ تے اللہ رب العزت نے فرمائی ہے، اپنی اس بناوٹ اور وضع دے پیش نظر ہر چھوٹا بڑا انسان مدنی الطبع قسم دا انسان واقعہ ہوئے، انفرادیت اور اکیلا پن خلوت گزین انسان دے خمیر وچ یہ چیزاں اللہ رب العزت نے نہیں رکھیاں۔ ہر انسان دے دل دے اندر یہ جلوہ اور تڑپ موجود ہے کہ وہ کسے نہ کسے اپنے ہم جنس دے نال مل گھل کے رہے۔ اکیلے رہ کے زندگی گزارنا صرف مشکل ہی نہیں، انسان دی وضع اور بناوٹ، جبلت اور ماہیت، طبیعت اور عطوفت دے بھی خلاف ہے۔ اس واسطے جس روز تو، جس دن کو لو اللہ رب العزت نے انسان دی تخلیق فرمائی ہے، اسے وقت کو لو اس انسان دے دل دماغ دے اندر یہ چیز بھی رچ سچ دھج گئی ہے کہ اس دا مثل اس دے جوڑ دا، اس دی کف دا، اس دے میل جول دا کوئی نہ کوئی جوڑا ضرور ہونا چاہیے۔ اس واسطے ہر انسان جماعت نو پسند کردا ہے، انفرادیت نو پسند
نہیں کرتا. کیونکہ اکیلا پن انسان دی طبیعت دے بھی خلاف ہے، انسان دی ضروریات زندگی دے بھی خلاف ہے، انسان دی وضع اور بناوٹ دے بھی خلاف ہے، انسان دی انسانیت دے بھی خلاف ہے، انسان دی انوست دے بھی خلاف ہے، انسان دی عطوفت دے بھی خلاف ہے، انسان دی شفقت رأفت رحمت دے بھی خلاف ہے، انسان دی طبیعت طباعت طبوعت دے بھی خلاف ہے. اس واسطے بغیر کسی جمعیت دے بغیر کسی جماعت بندی دے انسان زندگی نہیں گزار سکتا. اندری سلسلہ دنیا دے اتے ہزار ہا لکھوں کھا قسم دیاں جماعتاں بنیاں اور اج بھی موجود ہیں اور قیامت تک اسی طرح یہ سلسلہ جاری ساری طاری قاری رہنا ہے. مگر ہر فرقہ اور ہر انسان جدوں کسے جماعت دی بنیاد دے متعلق سوچدا ہے تو چند چیزاں جماعت دے بناون تو پہلے لازماً اس نو اپنے ذہن دے اندر رکھنیاں پیندیاں. ایک ہوندا ہے کہ جس وجہ تے کوئی شخص انسان جماعت بنانا چاہتا ہے اس جماعت دے وجود دی بنیاد کیا چیز ہونی چاہیے. دوسرے نمبر تے وہ سوچتا ہے کہ میں جڑی جماعت بناواں اس جماعت دا وجود تشخص تے وجود امتیاز کیا ہونا چاہیے. تیسرے نمبر تے سوچتا ہے حیران نہ ہو یہ سارا معاملہ آسان ہو جائے گا انشاءاللہ. تیسرے نمبر تے سوچتا ہے کہ وہ کیا اصول ہونے چاہیے جنہاں اصولاں دے پیش نظر میری جماعت ساری کائنات دیاں جماعتاں تو نکھڑ کے رہے. اس وچ کوئی گڈ مڈ کوئی مد تے کوئی غم تے کوئی ادغام تے کوئی توخل پیدا نہ ہو سکے. چوتھے نمبر تے وہ سوچتا ہے کہ جس جماعت دی میں بنیاد رکھاں او جماعت کس قسم دے اصول تے قانوناں نو سامنے رکھ کے تے زندگی گزارے. یہ ساریاں چیزاں اس انسان نو سوچنیاں پیندیاں جس انسان دے خمیر اور طبیعت دے مطابق جڑی تڑپ ہے جماعت بناون دی وہ چاہتا ہے کہ میں اس دنیا تے اپنی کوئی جماعت چھوڑ کے جاواں. اسے سلسلے دی ایک بہت بڑی کڑی ہے جس دے متعلق رسول محترم نبی مکرم عدل مخفم حسن منظم شرف مجسم محمد صلی اللہ علیہ وسلم نے بھی یہ تجویز سوچی بامر الہی
ضروری سمجھیا کہ اس دنیا دے میری بھی ایک جماعت ضرور ہونی چاہیے. اس جماعت نو کوئی خاص بنیاد ملے جس بنیاد دی وجہ دے اتے جماعت دا وجود ظاہر ہوئے. پھر دوسرے نمبر تے ایسا وجود میری جماعت نو حاصل ہوئے کہ وہ چاہے ساری کائنات وچ ہزار ہاں کروڑ ہاں جماعتیں بن جاویں میری جماعت نکھڑ کے رہے. کوئی دوسرا آ کے میری جماعت دی رنگن دی رنگیلی وچ رنگیا جائے تو اس دی مرضی میری جماعت دا کوئی فرد دوسری جماعت وچ گڈ مڈ نہ ہوئے. پھر او اصول تے آثار او قانون بھی اللہ دے پاک پیغمبر نے وضع فرمائے بیان فرمائے جنہ قانوناں تے اصولاں دے پیش نظر محمد الرسول اللہ دی جماعت اپنی پوری زندگی گزار دے وے. ایسی اعلیٰ ترین زندگی کے باقی تمام کائنات واسطے جماعت محمد الرسول اللہ ایک نمونہ بن کے ظاہر ہو. چنانچہ جس جماعت دی بنیاد اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے رکھی، آج اس اندھا دھند دور دے اندر پر فتن اس دور دنیا دے اندر ہر مکتب فکر دا آدمی اے مدعی ہے، دعوے دار ہے کہ میں اس جماعت دا ایک فرد ہاں جڑی جماعت دی بنیاد محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے رکھی. ہر شخص اپنے تئیں دعوے دار ہے، مگر اس دے باوجود اپنے تشخص واسطے کوئی نہ کوئی علامت بھی ہر جماعت نے نال لائی ہوئی ہے. مثلا دعویٰ یہ ہوتا ہے کہ میں اہل سنت والجماعت ہوں. اہل سنت بھی تے نالے والجماعت بھی ہو، نال اس دے ایک تھوڑا جہا اور تشخص بھی لگا ہوا ہوتا ہے کہ میں اہل سنت والجماعت ہو کے دیوبندی ہاں، اہل سنت والجماعت ہو کے بریلوڑ ہاں، اہل سنت والجماعت ہو کے اہل حدیث ہاں، اہل سنت والجماعت ہو کے بابے کانے دی نسل چو ہاں، اہل سنت والجماعت چو ہو کے میں چکڑالوی ہاں، اہل سنت والجماعت چو ہو کے فلانا فلانا. اس تو اتے ترقی کر کے ایک اور نسبت ہوندی میں اہل سنت والجماعت ہو کے چشتی ہاں، کوئی کہندا میں نال قادری بھی ہاں، کوئی کہندا نال میں نقش بندی بھی ہاں، کوئی کہندا میں نال سور وردی بھی ہاں، کوئی کہندا نال میں فاروقی بھی ہاں، کوئی آدھا نال میں صدیقی بھی ہاں، کوئی علوی بھی ہاں، کوئی علوی ہاں، کوئی علوی ہاں، اور کوئی عثمانی ہاں، کوئی نوری ہاں، کوئی خاکی ہاں. ہر فرد اپنے تئیں پھر ترقی کر کے کوئی آدھا ہے میں حنبلی بھی ہاں، کوئی کہندا ہے میں شافی بھی ہاں، کوئی کہندا ہے میں مالکی بھی ہاں، کوئی یہ مدعی یہ دعوے دار ہے کہ میں شافی المسلک ہاں، حنبلی ہاں، مالکی ہاں، حنفی ہاں. مگر انہاں وچوں کوئی نسبت بھی اس جماعت نال نہیں لگی جڑی جماعت دی بنیاد محمد الرسول اللہ نے رکھی. او جماعت جس دی بنیاد اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ نے رکھی ہے سرزمین عرب وچ
اس جماعت نال انہیں چو کوئی دم بھی نہیں، کوئی نشان نہیں، کوئی آثار نہیں، ایک سیدھی سادی جماعت، تے ایسی جماعت اتنی اعلیٰ ترین جماعت کہ قیامت تک 14 طبق دی کائنات وچ جماعتاں دے ڈھیر لگ جاویں، ہر جماعت ایک دوسری جماعت دے اندر مدغم تے ہو جاندی ہے، مگر محمد پاک دی پاک جماعت دا ایک ایک فرد اتنا روز روشن تو بھی زیادہ واضح تے کھلم کھلا ہے کہ اللہ رب العزت دی کلام مقدس ساری دنیا دیاں کتاباں بھی گڈ مڈ کر دین، اللہ دی کتاب مقدس اج بھی شہادت دیندی ہے کہ ساری کائنات ایک دوسرے دے اندر وڑ کے مدغم ہو سکتی ہے، مگر محمد دے غلاماں وچوں ایک غلام بھی کسے نال نہیں رل سکتا، حالانکہ نسبت بھی کوئی نہیں انہاں نال۔ اتنے تو بڑیاں نسبتاں، کوئی دیوبندیت نال سنجھانیا جا رہا ہے، کوئی بریلویت نال، بولو، کوئی اہل حدیثیت نال، کوئی فلان نال، کوئی فلان نال، مگر وت بھی کہیں دی گوگی پکدی کوئی نہیں پئی، او اس دے خلاف، او اس دے خلاف، او اس دے خلاف، او اس دے خلاف، یہ باوجود ہر شخص نو ہرس موجود ہے، لگی ہوئی ہے، وہ سمجھدا ہے رات دن کہ ہائے ہائے میری جماعت کامیاب نہیں ہو رہی، میں کامیاب نہیں ہو رہا، میں نو اور کچھ کرنا چاہیے، اور اسباب مہیا کرنے چاہیے، مگر کمال ہے اس جماعت دا جس جماعت دی بنیاد محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم نے رکھی ہے، کہ جس دا تشخص تے امتیازی نشان ایو جہا اعلیٰ ترین ہے کہ اللہ رب العزت اعلان کر کے فرمان اولئک علیہم صلوات من ربہم ورحمہ، میرے پیغمبر آپ پہ اگر میں درود اور سلام بھیجتا ہوں، صلوات بھیجتا ہوں، تو یہ آپ کی بنیاد رکھی ہوئی جماعت بھی یہ خالی نہیں، آپ کی جماعت کا ایک ایک فرد جب چلتا ہے تو مجھے اپنے تقدس جبروت و جلال کی قسم ہے وہ نیند خراٹے کی سو رہے ہوتے ہیں، اگر میں خداوند قدوس ان پہ صلوات کی چھل اڑا رہا ہوتا ہوں۔ وجہ یہ ہے کہ جڑے تو بنیادہ رکھین، جڑے قانون تے اصول اپنی جماعت دے رکھن، او ایو جائن کہ ایک ایک فرد تیری جماعت دا میرے درود و سلام دا مستحق بن جائے۔ آج دی کوئی جماعت اپنے تئیں و مکمل نہیں سمجھ دی، وجہ کیا ہے؟ وجہ جڑے اصول اللہ دے پاک پیغمبر نے جڑے ضابطیاں تے قانوناں دے اتے اللہ دے پاک پیغمبر نے اپنی جماعت دی بنیاد رکھی ہے، انہاں اصولاں تے اج دیاں جماعتاں دی بنیاد کوئی نہیں۔ جڑا تشخص اللہ دے پاک پیغمبر نے قائم کیتا ہے اپنی جماعت دا، او تشخص تے امتیازی نشان اج دیاں جماعتاں چ بالکل کوئی نہیں۔ جڑا وظیفہ اللہ دے پیغمبر نے اپنی جماعت دے ذمے لگایا ہے کہ رات دن تسا زیور طرح چھکا کے، ٹھمکا کے، ڈھکا کے، اپنے وجود تے سجا کے، لوں وچ کھبا کے اپنی زندگی گزارنی ہے، او وظیفہ تے کردار اج جماعتاں وچ بالکل قطن کوئی نہیں۔ اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ اگر علم و عمل تے دین و اسلام دا اسوہ تے نمونہ بن کے آئے تو پھر ایک کھوکھلا دعوت اج دی دنیا دا موجود ہے، او اصول تے قانون تے ضابطے کسے جماعت وچ بھی نہیں جڑے اصول تے ضابطے اج تو پہلے محمد الرسول اللہ نے تجویز کیتے، ورنہ اے حال دنیا دا اج تے ایک جماعت ایک بندہ داخل ہوندا ہے، تریے دیہاڑے دھرک مار کے دوئی جماعت چ گیا کھلا ہے کہ نہیں۔ اگر اس جماعت دے اصول اوے ہوندے جڑے محمد الرسول اللہ دے رکھے ہوئے تے کٹ کے مارتے جاندہ، ٹکڑے ٹکڑے تے ہو جاندہ، مگر کبھی اس جماعت نو چھوڑن واسطے تیار بالکل نہ ہو۔
کچھ گل سمجھ آتی پئی نہیں؟ اگاں آ وہی سی جلے میں لڑ ہٹایا نا سارا پردہ جلے چاہ سٹیا انشاءاللہ سارا کچھ کھل جائے گا. انسان دی طبیعت، انسان دا خمیر، انسان دی بناوٹ، اللہ اللہ اج سمجھو کہ پورے انسان دی انسانیت نو مکمل کیتا ہے تو محمد الرسول اللہ نے. انسان دی انسانیت رل چکی ہے، انسان دی انسانیت خاک وچ مل چکی ہے، انسان دی انسانیت مردیاں دیاں ہڈیاں دے تلے آ چکی ہے، انسان دی انسانیت غیر اللہ دے چکا کور تے چکا کوند دعویاں تے جھوٹے لہراں دے اندر آ چکی ہے. انسان دی انسانیت لٹھاڑ تے پامال کر دیتی گئی ہے. انسان دی انسانیت خدا دی لعنت دی مصداق ہو چکی ہے. سارے کھوہاں تے گہرائیاں تے زلالتاں وچوں آ کے کڈیا ہے انسانیت نو تا وجود محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. او اصول تے ضابطے آ کے پیش کیتے کائنات کے سامنے اللہ اللہ کہ ایک ایک شخص جماعت محمد الرسول اللہ دا پوری جماعت بن کے نکلے. چنانچہ انہاں قانوناں دا، ضابطیاں دا، اصولاں دا اللہ پاک نے ذکر فرمایا ہے کہ حضرت محمد الرسول اللہ نے جڑی جماعت دی بنیاد رکھی وہ دے کہڑے اصول ہیں. کوئی انہاں قاعدیاں تے قانوناں نال بھی اتفاق نہ کرے جڑے محمد الرسول اللہ نو اللہ پاک نے دیتے تو اپنے نصیب نو آکھے. بہرحال جڑیاں اے نسبتاں اج موجود ہیں انہاں چوں ایک نسبت بھی اللہ دے پاک پیغمبر دی جماعت نال نہیں لگی. جویں جویں نسبتاں ودھدیاں گئیاں انجے گندگیاں بھی، جویں نسبتاں دے اندر کثرت پیدا ہوندی گئی انجے طرح منسوب الہ دی طرف ہی کثرت، تشتت حالی، پراگندگی، زبوں حالی، بدحالی، عیاری، عیاشی، مکاری، غداری، ہر قسم دے عیب دی آب یاری ہوندی ہے اس وقت جدوں ایک جماعت دعوت تو کرے کہ میں محمد الرسول اللہ دا متبع ہاں مگر وہ دی زندگی دا اصول ایک بھی محمد کریم دے اصولہ نال نہ ملے. اس جماعت دا پھر حال کیا ہوندہ ہے؟ تھوڑا جہا دور ٹر کے اگاں جا کے آپس وچ ٹوٹے ٹوٹے ہو گئی. کسے دا منہ کسے پاسے گیا، کسے دا منہ کسے پاسے. کوئی بھی گھاڑ لائے گیا تو کسے بھیڑ نو، کوئی بھیڑیا لائے گیا کسے نو، کوئی لائے گیا کسے نو، کوئی لائے گیا. پھر ایک دوسرے نال گتھم گتھا ہوندے نے، ایک دوسرے دے دستے بگریباں ہوندے نے، ایک دوسرے دے خون دے پیاسے ہو جاندے نے. اور اگر او اصول تے ضابطے ہون جڑے ضابطے تے اصولاں دی بنیاد رکھ کے محمد نے جماعت بنائیے پھر کیوں نہ اتوں خدا اعلان کرے رحماؤ بینہم، رحماؤ. ہزار دنیا دیاں کتاباں تے تاریخاں چاہے اتے حملے کر کر کے آکھن کہ فلانی جنگ ہوئی صحابہ فلانی ہوئی اللہ پاک نے علانیاں فلانیاں سارے انہوں ہکو کھلا دیتا ہے تے ہکو نکتہ قرآن پاک دسیا ہے. 1000 سال بھی جنگ کیوں نہ صحابی لڑے آپس میں. اللہ فرماندا ہے میں تھو پوچھو انہاں دے دلان دے اندر پھوٹا تروٹا کوئی نہیں آیا. رحماؤ. دنیا دیا تاریخاں تے کتاباں تے جھوٹیاں ہو سکدیاں مگر خداوند قدوس دی شہادت تے گواہی کدے جھوٹی
اللہ پاک فرماندے لاکھ مرتبہ بھی کوئی اگر چاہے کہ شہادت دے کہ واقعی اے محمد الرسول اللہ دی جماعت وچ پھوٹا پیا ہے، اللہ فرماندا ہے ایک دی نہ منیا ہے سارے بے ایمان اس نے، میں ایک دی بات منیو کہ محمد کریم دے اصولاں دی شیرینی تے چاشنی، نتیجہ تے ثمر، تقدس تے معاب، عزت دا مقام ہے ساری دنیا تے ٹوٹ مردی ہے، مگر محمد کریم دے غلاماں وچ کدے اختلاف پیدا نہیں ہو سکتا۔ یہ برکت ہے تو صرف انہاں قانوناں دی ہے جڑے قانون تے اصول دی بنیاد بنا کے جس دے اتے جماعت رکھیے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ تو دسو ایمان نال اج کوئی جماعت ایسی ہے جے دے افراد آپس وچ نہ لڑے نہیں؟ بولو، یا اپنی جماعت لے لو، ایک نال دعا رلدا ہے، کسے دا منہ ابھے تے کسے دا منہ لمبے، کوئی آئیں بائیں شائیں کردا ہے، کوئی ٹائیں تائیں کھائیں کردا ہے۔ آؤ بنیاد دیکھو، اللہ دے پاک پیغمبر دی جماعت دا وجود کیویں ظاہر ہوا ہے؟ توجہ ہے ساریاں دی؟ شاباش، ہاتھ کھڑا کرو جنہیں سارے دی توجہ کوئی نہیں، سارے دی ہے نا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، قل هذه سبيلي أدعو إلى الله على بصيرة أنا ومن اتبعني او لوگو، اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ اعلان فرماندے هذه سبیلی، میں ایک جرنیلی سڑک تیار کر رہا، شاہراہ اعظم میں محمد رسول اللہ تیار کر رہا، وہ کیڑی ہے جس دے اتے اپنا بھی چل سکتا ہے، بیگانہ بھی چل سکتا ہے، گورا بھی چل سکتا ہے، کالا بھی چل سکتا ہے، فصیح بھی چل سکے تے چچرا بھی چل سکے، تھتوا بھی چل سکے، تھتلا بھی چل سکے، بیگانے یگانے سارے چل سکن۔ او لوگو، پہلا اصول جڑے اصول دی بنیاد تے میں اپنی جماعت دی اٹ رکھ رہا، او کیڑا اصول ہے؟ ادعو الی اللہ۔ جڑے سوندے پے نے انہاں نوں ہلا چھوڑو موٹا پھد کے، بڑے کو متراڈے نے بھائی۔ ادعو الی اللہ، میں جڑی شاہراہ تیار کر رہا، او کیڑی شاہراہ ہے جس تے ہر چھوٹے بڑے نو چلن دی اجازت ہے،
बुनियाद इया रखदा पिया, इसे दे उत्ते मैं भी चलना है ते मेरी जमात भी चलना है। अदूज इलल्लाह आना व मन इत्तबानी, मैं भी इसे ते चलना है। वमा नित्ता बानी, ते जड़े जड़े मेरे पिछे चल पे मेरी इत्तेबा विच आ गए, उन्हां भी इसे जरनैली सड़क ते चलना है जिहड़ी मैं मुहम्मद रसूलुल्लाह बुनियाद रख रहा। केड़ी बुनियाद है, केड़ा मरकजी नुकता ही इट जू रखीए अल्लाह दे पैगंबर तू इस जमात दी। केड़ा नुकता है, अल्लाह दे पैगंबर दो नुकते फरमांदे न। पहला नुकता अदू इलल्लाह, मैं जदों भी बुलावना है किसे पीर वल नहीं बुलाना, किसे मुल्ला वल नहीं बुलाना, किसे मोए जींदे दी तरफ नहीं बुलाना, किसे पीर पैगंबर मौले दौले मखदूम डूम वल नहीं बुलाना। मैं जे बुलाना है तो इल्लल्लाह। हर छोटे बड़े नू दावत जे मैं देनी है तां कहंदी तरफ देनी है। मैं सड मार के आखना है ओ लोको, जितना कदर भी जोर लगाओ, जितनियां आजजियां करो, जितनियां मिन्नतां समाजतां करो, जितनियां मेहनतां ते मशक्कतां करो, जितनियां इबादतां तिलावतां करो, जितनियां दुआआत ते सोरो पुकार करो, जो कुछ भी जरूरियात हाजात हाजियात मुआमलात लैन देन दे जो कुछ भी पेश करना चाहो, किसे एक ते उम्मीद भी ना रखियो। जो कुछ करना चाहो कहंदे हवाले कर आए इल्लल्लाह, कहंदे हवाले। पहला नुकता ते मेरे उसूल दा ए होना है कि अदू इल्लल्लाह, ते दूसरा नुकता केड़ा होना है अला बसीरा। मैं जितनी दावत देनी है अला बसीरतिन, अल्लाह दी किताब मुकद्दस विचों देनी है, और दुनिया दी किसे किताब नू तिलावत करके मैं वाज नहीं करना। तवज्जो है। अला बसीरा, जड़ी बसीरत वाली किताब अल्लाह पाक ने मैनू दिती है, मैं शबो रोज दावत भी अल्लाह दी तरफ देनी है ते किताब भी अल्लाह दी पढ़नी है, और किसे किताब दे जरिए मैं दावत। ये दो नुकते हैं जिन्हां दी बिना दे उत्ते मैं अपनी जमात दी बुनियाद रख रहा। मैं भी मेरे मनन वाले भी ये दो चीजां कदे नहीं छड़ सकते। एक तां सारी जिंदगी उन्हां दी गुजर जावे, सारी जिंदगी दा निचोड़ ते खुलासा केड़ा होना है अदू इल्लल्लाह। तारीफ करे सन तां कहंदी, जरूरतां पूरियां करावन दियां हाजतां पेश करे सन तो कहंदे दरबार विच
او میاں اللہ پاک دے دربار مقدس وچ ساری دی ساری کائنات نو دعوت دین واسطے میرے پیچھے چلن والیاں دا منزل مقصود تے مطمع نظر یہ چیز ہونی تے جتنا قدر بھی دعوت دے سن او کہندے وچوں دے سن الا بصیرہ اللہ پاک دی کتاب تو باہر کدے دعوت دینی نہیں ایڈی اچھی دعوت اللہ دے پاسے دینا تے پھر اللہ دی کتاب نو چھڑ دینا وہ بندہ کدے اپنی جماعت کامیاب کر نہیں سکتا آج کل جماعتاں دی تبلیغاں کتھوں ہوندیاں فلانے بزرگ یوں فرماتے تھے ہوندیاں کہ نہیں بڑے بڑے نصاب لکھے پہنے ایڈے ایڈے موٹے بزرگوں سے یوں سنا ہے اکابرین یوں کہتے تھے فلان کہتے تھے فلان انہاں دی بنیاد دی ایٹی محمد دے اصول دے خلاف ہو جماعت کیویں دنیا دے اندر بھی تے آخرت وچ بھی کامیاب ہوندی ہے اللہ دے پاک پیغمبر پہلے نکتے یہ ذکر فرماندے میری دعوت اللہ ہونی ہے تے پھر میری منزل کتاب اللہ ہونی ہے مومن آدمی جس دا تعلق محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے نال ہے او دی دعوت ہمیشہ اللہ وال ہوندی ہے تے دعوت دا مقام تے محور کتاب اللہ وچ ہوندا ہے اتھے کہ ہوندا ہے شاہ بہرام دے قصے حسن بانو پری دے قصے فلانے حضرت صاحب اور دے لنگر تے گیا سے اتھے سکے ٹکر جو چس دیتی اوئے ہوئے معلوم ہوندا بکرے دا کلیجہ بھن ہویا کھانے یا کہر پوی اے واز پہ ہوندا ہے قوم دے اگے فلانے حضرت صاحب نے ادھے سلام پھیریا تے لکھ کراڑ نو ادھو مسلمان کیتی گیا ادھو سلام پھیرو تے ادھو نلی واہی گیا اے اسلام دی تبلیغاں پہ ہوندی ہے فلانی روایت آندی ہے قبر پہ کھٹیندی آئی کدال ماری اس نے تے اگوں کی نہیں تلو ایک اور قبر نکلی اتوں جلے پڑی ہٹی ویکھیا تے تلے مردہ کے قرآن اگوں لے کے تلاوت بیٹھا کریں دا اے مردہ ہے کہ تلے فلم لگی کھلی ہے دیکھو نا حیات دیکھو غلامی دا دعوی محمد الرسول اللہ دا بات او کردا ہے جڑی محمد دے اصول دے خلاف محمد دی زندگی دے خلاف محمد دی دعوت دے خلاف ایک کڑے منہ نال دعویٰ کر سکتا ہے کہ میرا تعلق بھی محمد الرسول اللہ دے نال ہے اللہ دے پیغمبر دے نقطے دو ان جڑے رکھی بنیاد ادعو الاللہ آنکھو سارے ادعو اور تساں پڑھو بٹھڑے ادعو الاللہ اینا کلا بابا بٹھڑا سوندا پہ ایو اونج تے بابا ہے تے اونج سمے تے بچڑا ہے کہ اتھے سمجھ دی گنجائش نہیں ادعو الاللہ دنیا والے بلاندن تے کہ آدن ایک واری ساڑے حضرت کولوں تویز لاؤ تا صحیح مگر محمد کہندہ نہیں میرے حضرت دیر ایک واری آؤ تا صحیح ادعو الاللہ مرید کھلوتا ہے دربار دے اتے او کھلوتا ہے او سونگی ہوئی دربار تے کھلائے تے کھلاتا ہے جتی لاہ کے آویں تے سراندیا لے پاسیوں نہیں لتاں لے پاسیوں آویں تے جڑیاں طریقے میں سکھاواں اونج کر کے منگے تے وت جے پونے 6 سیر دا پتر چھک چھک کر کے نہ جمے تے لعنت بھیجے میرے تے کوئی کسے وال سڑ رہا ہے کوئی کسے وال سڑ رہا ہے او قربان جائے کروڑا درود و سلام ہوئن محمد الرسول اللہ تیرے وجود مقدس تے ایتا حلوے کھا کے بھی غیر اللہ در سڑ مریندا ہے اے بوٹیاں چونڈ کے بھی غیر اللہ در سڑ مریندا ہے او میاں پاتراں پراتاں 11ویں دیاں کھیرنی دیاں حلوے اڑا اڑا کے پھر انی شرینی دے بالکل دوزخ دا دمبا چنگا سڈا سان
قربان پلیا ہویا جانمی بن کے وت بھی غیر اللہ در سڈ مریندا ہے قربان جائیو تیرے دند شہید ہون تو محمد الرسول اللہ تو اپنے دند شہید کرا کے بھی سڈ ماریا تا ادعو اللہ او وطنوں بے چپ ہوئے چپ کوئی نعرہ نہ مارے بندہ ہے کھوتا ہے ادعو اللہ او دند شہید کروائے تاوی سڈ ماریا تا کہندے پاسے وطنوں بے وطن ہویا تاوی سڈ ماریا تا کہندے پاسے او معصوم دھیاں دے رخساراں تے ظالماں نے تھپڑ مارے تاوی سڈ ماریا تا کہندے پاسے غلاماں دے معصوم بچیاں دے پیٹاں وچ نیزے لگے تاوی سڈ ماریا کہندے پاسے ایک مائی دے ایک پیر نال اٹھ بدا گیا ہے دوسرے پیر اٹھ دے نال دوسرا پیر بدا گیا ہے ایک نو مشرق وال چھٹ دیتا ہے ایک نو مغرب وال مائی دے دو ٹکڑے ہو جاندے وات بھی سج ماریا تا کہندے پاسے اللہ دا پاک پیغمبر دکھڑے بھوگ کے بھی سج مارے تا ادعو اللہ اے نامراد کھاندا کھاندا تاؤں جہنم دا رجدہ بھی نہیں وات بھی سج مار دا تا غیر اللہ دے پاسے تے اپنا دعویٰ کرتا ہے کہ میں غلام محمد کیا ہے خادم محمد دا عاشق محمد دا محمد دی سڑک نو پیراں تلے روند دتس محمد دی محنت دے چکراں چور کر دتس محمد دی جرنیلی سڑک تے اروڑی دے گند چاہ کے سٹے محمد دی پتھری زمین کیتی ہوئی دوتے شرک تے بدعت تے کفر دیاں روڑیاں لا دتیاں وطوی دعویٰ کریندا ہے محمد الرسول وطوی دعویٰ بے حیا باش ہر چے خواہی کن سب تو پہلا اصول جڑا اللہ دے پاک پیغمبر رکھیا ہے وہ دو نکتیاں تے رکھیا کیڑا پہلا نکتہ ادعو اللہ اللہ جے توڑی زندہ رواں گا جے میں سڈ مارنا ہے مخلوق نو تو کہندے پاسے وہ بولو کونا صوفی ادعو خدا وال سڈنا ہے تے دوسرا نکتہ یہ ہے کہ ایڈی اچھی دعوت جڑی ہے وہ کامیاب نہیں ہوندی جے توڑی او دے ہتھیار تے پیمانہ میرے کلو خدا دی کتاب نہ ہوئے اس واسطے اتنا اچھا تے کرڑا مسئلہ ایڈی شاہ راہ اعظم تے جرنیلی سڑک کائنات دے سامنے پیش کرن واسطے کسے میاں بزرگ دی کتاب کسے جماعت دی کتاب کسے اکابر دا قول کسے فقیر پیر دا قول قطن کم نہیں دے سکدا اللہ پاک فرماندن آن چک مسئلہ تے آن چک کتاب وچوں پیش کر میرے پیغمبر ورنہ جماعت کامیاب نہیں ہو سکے اے واز کردہ تے کتھوں تحفۃ الغردوم وچوں بٹاک البحرین وچوں بوجھت الاسرار چو گزران العلوم چو یہ چون چون کے کڈی ودا ہے تے اردو کلمہ پڑھنا لا الہ الا اللہ محمد الرسول اللہ یہ صرف ٹکر دا ہی بہانہ ہے باقی محمد دی عزت دل چ ہاں جی جماعت بندی ضروری ہے اور ضروری ہے انسان دی طبیعت وچ ہی ضروری ہے انسان دی بناوٹ وچ ہی ضروری ہے انسان دی فطرت وچ بھی ضروری ہے انسان دی جبلت تے ماہیت تے حقیقت تے حقیقت تے واقعیت وچ بھی ضروری ہے اور انسان دی انسانیت وچ بھی ضروری ہے انسان دی تکمیل وچ بھی ضروری ہے انسان دی اقتداء محبت وچ بھی ضروری ہے تو پھر جماعت دا بنیاد جماعت دے اصول جماعتاں دی اٹ رکھی ہوئی انہاں اصولاں دتے ہوئے جڑے اصول محمد الرسول اللہ نے وضع کیتے پہلا اصول کیڑا ہے ادعو بولو ادعو اللہ آج بلا اپنی جماعتاں تیری دھیان مارو جڑیاں ساڈیاں بڑیاں ہوئی کوئی جماعت بناندا ہے پہ اونج کھاون نوں نہیں پہ لبدا تھوڑی جماعت بنی تے 4 پیسے بھج کے جماعت بنا لے اونج کوئی نہیں پوچھدا تھوڑا جے اگے لگا تو سڈ پوچھی سی کہ میاں محمد دی جماعت میاں فلانے دی جماعت یو جی بے لاز تے بے لوس اللہ اللہ
کہ ایک اکھاں سامنے دیکھ رہا ہے وہ معصوم 3 سالہ بچے نو پکڑ کے لیا ایک شخص تے آ کے اتھے سامنے باپ دے کھڑا کر کے اس دے پیٹ دے اندر نیزہ مار کے ٹنگ لیا اڑومب کے اتاں لٹکا کے چیخ دے بلک دے معصوم بچے دی جند ہوا ہوندی ہے تے پھر وہ پوچھدا ہے دس انت صبح محمد نو گل ہی کٹ سے کہ کوئی نہ یا تیرے دویاں بچیاں نال بھی انجے کریے کمال ہے بجائے رون دے مسکرا کے کہندا ہے ظالما پتراں جے پتر مل پیندے پر محمد دے نال دا تحفہ پھر نہیں ملدا جوان نہ جائے جوان تے پھر مل سکتے ہیں جے ایمان ضائع ہو گیا تے ایمان پھر واپس لوٹ کے نہیں آ سکتا اس واسطے ایک نہیں لکھ بیٹا دین واسطے قربان کرن واسطے تیار ہاں مگر محمد الرسول اللہ دی عزت دے خلاف کوئی بکواس کرن واسطے تیار کیوں اس واسطے محمد کریم نے او جرنیلی سڑک دتی ہے جڑی سدھی تک خدا دی رحمت مقدسہ دی طرف لے جاندی ہے سارا کچھ تے چھڑ سکنے ہاں مگر محمد دی جماعت دے اصول کدے نہیں چھڑ هذه سبیلی ادعو الی اللہ یہ کام کرے سو کہ نہیں تساں بھئی باویں جتنی جماعتاں دے بیٹھے ہو نا تساں انجے سمجھو اساں ہکا جماعت ہی بننی اللہ کرے پاکستان دی ساری جماعتاں ٹرٹ کے تے کے بنے اصول یہ ادعو الی اللہ علی بصیرہ پہلا اصول ادعو الی اللہ داعیا الی اللہ جدوں بھی بلانا ہے کسے نو کہندے ول بازے لوگ آندے ہن آ کے آکھ دے ہن جی تسی تے کہندے ہو سورو پکارو ہی صرف کہنو تے اے ویکھ لو جی اے لکھیو اے دیکھ لو تسی تے اپنی بنیاد سڑک دی رکھ رہے ہو اپنی سنت دی اٹ رکھ رہے ہو اے پیغمبر تے کہندے ہو ادعو الی اللہ میں اپنے ول ہی نہیں بلاونا میں کہندے ول بلانا ہے اے ویکھ لو جناب والا اے لکھیوں یا کتاباں ساڈے کولوں بڑے بڑے بزرگاں دیاں بڑے بڑے اللہ دے رتیاں ہویاں دیاں او وچ لکھیا پیا ہے کہ ساڈے او پترو روحانی ساڈے بیٹے ہو جے ضرورت پائے ونجے ضرورت دے ویلے تھوڑا جہا تنک کے سڈنا تہاڈا کم تے بھج بھج کے جفیاں پا کے تہاڈے مطلب نو حل کر لینا ساڈا کم ہے اے ویکھ لو لکھیا پیا ہے اللہ دے پاک پیغمبر تھوڑا جہا حیران ہونے لگے اللہ پاک نے تو جواب بھیجیا ہے ما کانا لبشر ان یؤتیہ اللہ الکتاب والحکم والنبوۃ ثم یقول للناس کونوا عبادا لی من دون اللہ ولكن كونوا ربانين بما كنتم تعلمون الكتاب وبما كنتم تدرسون اے میرے پاک پیغمبر محمد الرسول اللہ میں اج توڑی بھی کوئی ہو جیا پیغمبر نہیں بھیجیا جیڑا میرے کولو کتاب بھی لے لوے حکم بھی لے لوے نبوت بھی لے لوے سارا کچھ گھن کے تے واللہ کے عباد اللہ
میری سورو پکار کرو، میری نظر نیاز دیو، میری سیوا پوجا پاٹ کرو، مینو حاضر ناظر آکھو، مینو غائب دان آکھو، مینو اللہ دے نور وچوں نور منو۔ اللہ فرماتا ہے مینو اپنی ذات دی قسم ہے اج توڑی میرے کسے پیغمبر نے انج نہیں آکھیا۔ اے جڑے لکھن والے نے شیطان خود کوڑ مار دے ہیں، اے باغیاں دا گھڑیا ہویا ہے، بلکہ میں تا قسم چاہ کے کہنا من یقل منہم انی الہ من دونی فذالک نجزی جہنم۔ جے کوئی انہاں دے وچوں انج آکھ دیندا تے میں تے ایڈی پکڑ والا کہ انہاں نوں جہنم وچ مار دیندا، پر ہزار بار انہاں دی توبہ میں قسماں چاہ کے کہہ رہا او میں اپنے پیغمبراں دیاں صفائیاں دینا، قسماں چاہ کے مینوں صفائی کرن والا دس سمجھا میرا پیغمبر۔ اج توڑی میرے کسے پیارے نے انج نہیں آکھیا۔ اے جتنا کچھ لکھیا ہویا ہے بے ایماناں دا لکھیا ہویا ہے، میرے نوجواناں دا۔ اللہ بڑیاں ٹکرا رہیاں پر اصول محمد الرسول اللہ دے اپنی جگہ تے مضبوط رہے۔ جڑے جڑے بندے دے دل دے اندر محبت عزت محمد الرسول اللہ دی، او تے ہمیشہ اپنی اس بنیاد نو کدے نہیں چھڈن لگا۔ پہلا نقطہ او دے پیش نظر ہونا ہے ادعو الاللہ، بولو دعوت جدوں بھی دیونی ہے کہندے پاس اللہ۔ او دے کولوں ٹر کے بھی کوئی آوے تے آکھے میرا کم تواڈے نال ہے، تاویں او آکھے الاللہ، تاویں آکھے الاللہ۔ صحابہ کرام آئے محمد الرسول اللہ دی خدمت وچ تے آ کے عرض کرن لگن ادعو ربکا، اساں تائیوں آیا کہ رب مقدس کولوں اللہ پاک دے دربار وچ دعا فرماؤ۔ اے اللہ دے پیغمبر کی دعا کراں؟ اکھے اے جڑا منافق محمد بن مناظر یہودی، اس نو اللہ تباہ کرے کہ جدو نماز پڑھن لگنے آئے اے بھٹھوئے تے بچھو آ کے چھڑ دیندہ ہے۔ اجے توڑی مسجد کوئی نہیں بنی، کچے تھلے تے نماز پڑھ دین محمد رسول اللہ۔ دیوے بالن دیوی قوت تے طاقت کسے وچ نہیں، ہنیرے وچ نماز پڑھ دین تے او چپ کر کے آ کے بچھو چھڑ دیندہ ہے۔ جو کیویں نہ کیویں جماعت محمد دی ٹوٹ جاوے تے بھج جاوے، خراب ہو جاوے۔ چنانچہ ایک رات نے اس نے چنگی بھلی گٹھڑی بتھی ہوئی بچھواں دی بھٹھویاں دی آ کے چھڑ دیتی۔ ایک بچھواں محمد رسول اللہ دی سجے ہاتھ دی انگل مبارک تے لڑ گیا، کسے صحابی دے گوڑے تے لڑیا، کسے دے گٹے تے لڑیا، کسے دے متھے تے لڑیا۔ اللہ پاک دے پاک پیغمبر نے انگل مقدس دوتے جدو ڈنگ مارے آئے اس او کی فرما رہے ہیں لان اللہ الاقرب لا یترک مصلیا ولا غیرہ ولا نبیا ولا غیرہ۔ اللہ دی لعنت ہوئے بھٹھوئے تے نہ تے نمازی دا حیا کریندا ہے، نہ بے نماز دا، نہ نبی دا حیا کریندا ہے، نہ امتی دا۔ اس واسطے اللہ دے پیغمبر علاج بھی کر دے پین، روندے بھی پین تے نال نال اے فکرہ بھی پہ کہندے ہیں صبح سویرے صحابہ کرام دی مرضی ہوئی ہے چلو یار تے نام مراد ہر رات یہ کرے گا، چلو قوموا الی رسول اللہ نستغیث برسول اللہ، چلو چل کے محمد الرسول اللہ دی خدمت دے اندر
جا کے استغاثہ کریے تے عرض کریے یا رسول اللہ جی دعا کرو اللہ پاک اس یہودی دا بیڑا تم کرے تے ختم کرے تباہ برباد کرے اے نہ آپ پڑھ دے نمازاں تے نہ سانو پڑھن دے دن صحابہ کرام آئے او بابا اینا کا لگے ہوئے ٹوپی والا صحابہ کرام جدوں آندے نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دے کول نبی پاک فرماندے کس طرح آئے ہو اگوں کہندے جناب اے درخواست لے کے آیا اللہ دے پاک پیغمبر فرماندے لا یستغاث بی انما یستغاث باللہ او میرے ساتھیو اتنا پد تا ٹر کے لگی آئے ہو تے اتھوں کھلو کے اپنی شارگ تو نیڑے ران والے نو سڑ کیوں نہ مارے اللہ پاک دی قسم میں محمد فریاد رس کوئی نہیں کہ میں کسے دے استغاثے سنا ودا میں آپ بھی اس ذات دے اگے عاجزیاں کرنا تانوں بھی مت پیا دینا انما یستغاث باللہ اللہ پاک کی غوث اعظم ہے میں محمد تے آپ رو رو کے اس دے دربار دے اندر زاریاں کرنا اللہ پاک فرماندا ہے میرے منن والا بندہ او دی جماعت دی بنیاد تے ایڈی پکی پیڈی تے مضبوط ہوندی ہے کوئی اپنا ساتھی بھی آوے ٹر کے آ کے درخواست بھی چا کرے تاں وی کہندا ہے او بندیا کائنات دے ہاتھ پلے کچھ نہیں جڑا کچھ کرن دی طاقت ہے تا میرے اللہ دی پاسے کرن دی طاقت ہے اس واسطے سارے جہان نو چھڑ دیندا ہے مگر اس اصول نو کدے نہیں چھڑدا کہ ادعو اللہ تے اتھے تے جناب تھوڑی جی تکلیف ہوتا دن میاں جی کو ونجایا نا تویز لویا ہے کہ لویا ہے وہ جو لے آندا نا اس کو لین واسطے تو میاں جی نو پتہ لگدا ہے بھئی آ گیا میرے کولے متلی تے ہے شدا اوکھا ہویا پھردا نال نال رومنا منہ بھی بنائی ودا کمپدا بھی نال ہے گھر دے وچ جی بڑی تکلیف ہے کہ کراں اکھے کو پھول دیو تویز دے نا کے رکھدا ہے پھول دیکھو وہ جاندا ہے نا بھئی یہی ضرورت دے پیچھے آیا کھلا ہے وہ آتا ہے جی کتنے پیسے آ لاؤ گے اے اس لئے تھوڑا جا دھڑال لے چاہتا ہاں جی پیسے ہاں ہاں 50 آلا بھی ہے ہی ساڑھے کول 15 آلا بھی ہے ہی 20 آلا یہ مشکل کچھ آئی دا ڈیپو کھولی کھلا کتے دا کتا اللہ اللہ تے محمد کریم دی جماعت دی بنیاد کیڑی ہے ادعو اللہ واہ مجال جے کوئی تویز چا لکھے واہ مجال جے کوئی آوے روندا روندا تے آکھے جناب تسی فریاد رسو تے اللہ دا پیغمبر اگو جھڑک نہ دے دے وے اور تسا اندازہ لگاؤ ایک باری ایک صحابی دے منہ چوں نکل گیا ما شاء اللہ و رسولہ جی میں اللہ تے اللہ دے حبیب دی مرضی ہوئے نبی پاک نے او دڑکا دیتا کہ پھر اے فکرہ کسے ہور دی زبان تے قیامت توڑی نہ جاری ہو سکے اللہ دے پیغمبر فرمایا مینو اجالتنی للہ ندا مجھے تو نے خدا کا شریک بنا لیا خبردار جدو بھی بات کیتی کرو آنکھیں کرو ما شاء اللہ فقط جو کچھ اللہ ہی چاہے خدا دی چاہت دے مقابلے چ میں محمد دی چاہت نہیں چل سکتی ادعو اللہ دے پیغمبر دی اللہ اس واسطے تا پیر نہیں اکھڑے کدے محمد پاک دی جماعت دے 2 بندے بھی کھڑے ہون کتنے بندے 2 پیروں ننگے گلوں ننگے سروں بھکھے ننگے بھکھے بھی ننگے بھی تے پورا ٹولا او باشاں دا آوے کتھوں مکے چوں بھئی جی میں مکے چوں انہوں اتھوں رلکایا سے نہ انہی طرح مدینے چوں ہوئی اگا انہوں ٹینڈ چھوڑو 2 صحابی ہیں غریب جائے نوے نوے آئین محمد کریم دے پیچھے ہجرت کر کے مکے چوں او ٹولا آ جاندہ ہے
وہ آ کے کہندے من ممن انتما، او بندے او دو جنے ہو تساں کون ہو؟ وہ کہندے من قریش، اساں مکے دے قریشیاں ہیں۔ آدھن واہ جی السلام علیکم، اساں بھی قریشیاں ہیں، کیڑے دی اولاد ہو؟ فلانے دی۔ واہ جی واہ، تساں تا بھتریے ہویا ہے ساڈے، ساڈا ہکو تا پچھوں وڑی پئی آندی ہوئی، فلانے آل اساں ہیں تے تساں فلانے آل ہو۔ بادشاہ آکھے او پوچھ دین تساں کیویں آئے ہو؟ او پوچھ دین تساں کیویں آئے ہو؟ او صحابی دو محمد رسول اللہ دے کہندن اساں تا آئے ہیں فی اتباع محمد، اساں سارا کچھ الوہ تلوہ چھوڑ کے آئے ہیں، اساں تا ایک محمد رسول اللہ دے پیچھے آئے ہیں۔ او اگواں دل بادشاہ وت جے محمد دے پچھوں آئے ہو تا اتھوں بھی اگاں بولو اِلَّا اللَّهَ سَقَدْ جَمَعُوا لَكُمْ فَخْشَوْهُمْ۔ اساں ہن دو مکے چوں آندے پئے ہیں، مکے والے وڈی دھاڑ دھاڑ کیتی آندن، بڑا لشکر جرار لئی آندن، ہر بندہ با تلوار لئی آندن، ہر بندہ لڑاکا تے لڑویا دھڑویا جرار لئی آندن، تے انہاں دا منصوبہ ہے کہ جڑے ساڈے قریشی تھو نس کے گئے پیروں ننگے سروں گلوں ننگے بھوکے پیاسے جڑے قریب جائے انہاں نو ونج کے تے اساں واپس لائے آونا ہے، تے جے نہ آئے تا انہاں دے ٹوٹے ٹوٹے کر کے تے ٹکڑے کر کے انہاں نو چتھاڑ دیونا ہے۔ خدا دی قسم نے بیت اللہ دے خدا دی قسم میں ادوں دے پے آئے اساں تائیں بھج تساں کیوں آ گئے ہو اطلاع دیون؟ آخر قوم تا ساڈی ہکا ہے نہ بادشاہ، آخر وڈیاں دی اولاد جو تساں پترے رو پترے جو آئے سانو درد تھی آئے تے پیڑ تھی نہیں وتی آئی، اس واسطے اساں بھجے آں جو چلو بھج کے انہاں نو اطلاع چ دیواں اگاں کدائیں ہور دے کھسک ونجن، اس واسطے فخشوم ذرا ڈرو تے اپنی جان بچاؤ۔ اللہ پاک فرماندا ہے او میرا پاک پیغمبر محمد رسول اللہ تو بھی کول کوئی نہیں، اور ساتھی بھی کول کوئی نہیں، یا او دڑکے دیون والے تے یا دو غریب صحابی تیرے سنن والے، پر میرا پیغمبر میں تینوں دساں جیڑا جواب انہاں دتا ہے، جیڑا جواب انہاں دتا اللہ او تیری بنیاد تے اٹ رکھی ہوئی دوتے انہاں نو جو ایمان ہے، بھاویں انہاں نو جتنے دڑکے تے دبکے پہ دین دن دھچکے پہ لگ دن جتنے ڈر پہ بھی کھائیں دن، او میرا پیغمبر مینوں انہاں دی بولی اتنی پسند آئیے کہ میں اپنے کول انہاں دے کلمے چاہ کے انہاں نو قرآن چ بنایا ہے تے تیں محمد تے نازل چ کیتا۔ اے میرا پاک پیغمبر او دب کہندے پین تے ڈرائندے پین تے اگوں او آدن فخشوہم، آکھو فخشوہم، او ڈرو غریبو، او پچھوں آندے پینے۔ اللہ پاک فرماندا ہے او دھمکیاں دیندے پین تے زادہم ایمانا، انہاں دیاں دھمکیاں ودھدیاں ویندیاں تے تیرے غریب ساتھیاں دا میرے اتے ایمان ودھدا ویندا۔ قالوا حسبنا اللہ، او جویں جویں دھمکیاں دیندے ویندے انجے انجے آدن سانو تا ہکو اللہ کافی ہے، بھارے 14 طبق دی دنیا ویل امڑ کے آ ونجے اسانو اپنے محمد تے بھی سہارا کوئی نہیں، اساں اس نو بھی سورنا پکارنا کوئی نہیں، اساں تا ہکا اٹ جاننے آئے حسبنا اللہ
سانو کافی ہے تا اللہ دی ذات کافی ہے. اللہ دے پاک پیغمبر دے پاک اللہ پاک نے اس انداز نال خطاب کیتا ہے اپنے پیغمبر کریم نو. اے میرے پاک پیغمبر, اتنا قول انہاں دا پسند آ جائے کہ انہاں دیاں بولیاں نو اپنے کولوں قرآن وچ تبدیل کر کے قرآن بنا کے تے محمد تے نازل چکیتم. زادہم ایمانا, دھمکیاں ادوں وتھدیاں گئیاں تے غریباں دا ایمان ادوں وتھدا گیا ہے. تے لفظ بھی کیڑا بولیا نے, وہ لفظ بولیا نے جڑا چیخاں وچ ڈھاندے ویلے ابراہیم خلیل اللہ نے بولے. ادو بنیاد جدو جماعت دی مضبوط ہوئے او میاں ٹوٹے کرن والے تا سامنے آ جاویں, پر اپنے اللہ کو بد زن کدے مسلمان نہیں ہو سکدا. اتھے تا حال ہے بال ستا پہ ہوئے, چھت تو کوئی چوہا او دے سینے تے ڈھائے پوے تا دربار شریف تے لائے کے بھنا ویندا ہے. ون کے کیا دا چوہا ڈٹھا ہے تے ڈر پیا, شرم ہی نہیں سواندا جے حال دفیندا ہے. نہ کیا دا میں عاشقاں کہندا, بولو محمد الرسول اللہ دا. تے محمد الرسول اللہ دی جماعت دی بنیاد دے پہلی اٹ نو ٹکی وڈھی جاندا ہے تے اس نو ہوش کوئی. اللہ تے دعا نکتہ اونج خراب ہے, تبلیغ کرے سی نا او کہانیاں کر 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 کے قصے پڑھ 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 کے منہ وچ جھگوں واسے ہٹ کے تھک کے ترٹ کے کھپ کے مک کے ساڑ کے گاہ کے جڑے لے ونج کے بے حس ہو سی نا اس لئے آکسی بھئی آج بڑی تقریر کی تھی. جس ویلے کوئی آ کے پوچھے مولوی جی تساں تقریر تو ماشاءاللہ بھئی بڑی کی تھی. ہاں کہ جی اے سارا آکے فضل خدا دا. وہ آدھا اے فضل تو نہیں ہے تو خدا دی لعنت ہے جی. کیوں ہر کتاب وچ منہ ماریا ہی نہیں, تے جڑی کتاب محمد دا زیور بن کے آئی ہے اس نو نہیں پڑھیا. وجہ کی ہے محمد کریم دی تا جماعت دی ایک ہی رکھی ہوئی ہے, تا بنیاداں دو رکھیاں ہوئی ہیں انداز ہے. پہلا نکتہ ہے کہ میری دعوت ہمیشہ کہیں پاسے ہونی ہے, تے دوسرا نکتہ ہے کہ دعوت دا پیغام ہی دینا ہے. تا علا بصیرت والی کتاب قرآن پاک وچوں میں دینا ہے, اور میرا کوئی لا ہے عمل کوئی. یہ ہر پاسے بھجدا ہے نہیں. اچھا جناب, جماعت دا وجود تا گیا بن, بولو جماعت دا وجود بن گیا. ہن جماعت دے تشخص تے آونا ہے, زور اتھے لگدا تے پیڑ بھی اتھائی ہو سی. بہرحال 55 آئے ہن اللہ دی تقدیر میری زیادتی تکائی نہیں. جماعت دا وجود تا گیا بن, محمد کریم دی جماعت دی اٹ رکھی گئی. اللہ اللہ وہ مضبوط اٹ رکھی ہے اللہ دے پیغمبر نے. ایک ایک فرد, وہ مرد ہی نہیں عورت. تساں اندازہ لگاؤ, ایمان نال دسو اج اگر جہاد دا حکم مل جاوے, کس دا؟ پہلو تو ویکھو نا اے سٹیج والے مولوی دے بھائی اتھو لنگوٹا کٹ کے تے بھج سی تے کیدا گھر دی کلوٹی چ نہ ونج لکے تے مڑ پیو اپنے تے نو. تساں تے خیر انج ہی 5 کلیان ناتے دھوتے کچے پھچے ہوئے ہویا ہے نا, تہاڈی تے خیر گل ہی نہیں. پہلو اساں اپنی شکایت کریے نا, تہاڈی تے شکایت کرن نال ہو سکدا پہ اساں بشکیواں ہے بھی نہیں, وہ بشکے بھی نہیں. تساں جو ہویا ہے بخشے خیل سارے, اپنی بات کرو. آج جہاد دا حکم ملے تو عالم صاحب ہوری اتھے لبھے نہیں. تے او وقت دٹھا اس لئے جانا کوئی نہ انسان نہ دیا. بولو وہ انسان نہیں, وہ انسان کیا تیری میری انسانیت تے اجے بھی کوئی وٹ ڈھیر سارے رہندے نے, تے انہاں دی انسانیت تا اسے دور وچ مکمل ہو گئی ہے جڑے دور وچ محمد دے سائے تلے آئے. اللہ دے پاک پیغمبر دا نبوت دا دور ایک بچہ آندا ہے,
کہ آندا ہے بچہ اے ہے خدا دی ذات نال ایمان ادو اللہ دی پہچان او صوفی جو کو نہ سمجھا پہ انہاں صوفیاں نو جگایا ہے دھرو انہیں بڑا ترکائندے نے جلسے توبہ شودے جڑے چھلے مچھے نہ انجے کیتی بیٹھے لدھی سی پیار متا کائی کنی رحمت دی ڈاندی ہوئے تے بشکین دے ہوا صوفی بیٹھے معلوم ہوتا جاؤ کھاتی بیٹھے نہیں تھے اور غم ہی نہ کوئی خدا دے بندے ہو اکھی تک بہو انجے بولن والے دا کیوں گاٹا کڑکائی دے ہو فائدہ ہی کوئی نہ لتھا الٹا خدا دی لعنت بھی آ کے لئی قرآن و سنت دے واسطے جی کترایا اسے واسطے تو میں اج نیرا قرآن ہی پڑھنا دوئی گل تھا ہاں تے جڑے آ کے تے کھوپے چ پیو سے نو قرآن ہی کٹنا ہے آ کے بیٹھے ہو نا ساری رات میں آنا ساری رات تک کئی بندے پھٹیاں ہوئے تھے بیٹھے اور تساں بولو پچھلے عراق والے مسلمان ہو پچھلے تھکے تو نہیں بیٹھے شاباش شاباش بڑے ڈیٹ ہیں بھائی آ کے تے اللہ دے پاک پیغمبر نو عرض کردا ہے جی میں بھی جہاد تے آنا ہے نبی علیہ السلام فرماندے تو چھوٹا ہے او کھریاں چا لیندا ہے کھریاں ایڑیاں چک لیندا ہے اپنے تلویاں دے پباں دے اتے کھلو کے اچیرا ہوندا ہے تے یا رسول اللہ ویکھو میرا کو قد کہے تو چھوٹا ہے نبی علیہ السلام فرماندے کہ ہاں بچڑا تینوں شوق تو ضرور ہے شوق ضرور ہے تینوں میں ویکھ رہا کہ تیریاں پچھلیاں ایڑیاں اتاں اٹھیاں ہوئیاں اس لیے وہ بیچارہ بے ساختہ ہو کے رو پیندا ہے کہندا یا رسول اللہ جے میرے تے موت آ ونجے تو میرا شوق وچے دا وچے رہ وے سی اپنے خدا دی ذات دا نام منو میرا ایک شوق ہے مینوں نال لے جاؤ توڑے کسے ایک کدھ نو تا میں بھی رگڑا کٹھا اس دا اللہ اللہ او تانوں پتہ ہے دو چھوکرے عمر ابن جموح او جڑے ابو جہل نو قتل کرن والے نے آخر وہ نوجوان تا اللہ اللہ ایک مائی آندی ہے آکے ادین علی اندک حاجہ مینوں ایک دھندا ہے یا رسول اللہ تواڈے نال ہاں دس مائی اکے ہر کہیں دے جوان ویندے پین میں غریبنی دا خاندان دا ہور کوئی فرد موجود نہیں ایک میرا جوانے اسے نو اجازت دیو اے آونا چاہندا ہے تواڈے نال جہاد تے جنگ دے اندر لڑائی واسطے اللہ دے پاک پیغمبر فرماندے نو کیڑا جوان ہے چھاتی نال لگو ہے معصوم بچڑا اے اگاں کریں دی ہے تھی یا رسول اللہ میرا ترکا تا ایہو کچھ یا میرا کرتا دھرتا ہے کچھ اللہ پاک دے پاک پیغمبر مسکرا کے فرمائندن اے مائی بھلے مانس مائی او بھولی مائی ایہو جے بچیاں دی حفاظت تا الٹا سانو کرنی پونی ہے اے کیڑی حفاظت کر سکدا ہے ساڈی رو کے ہنجواں دے ہار پرو کے مائی صاحبہ وات جیجڑیاں تے منتا سماجتا کریں دیئے آتی ہے یا رسول اللہ
تینوں اللہ پاک دی ذات دا ناشتہ تے نہ دے کے میں عرض کریں دیاں میرے اسے جوان نو ضرور لئی ونجو اے مائی صاحبہ او نکتہ تے سمجھا جڑے نکتے دی خاطر تیرے پتر نو گھن ونجائیں اگوں عرض کریں دی یا رسول اللہ اے میں نو پتہ ہے جو اے لڑن جوگا نہیں تلوار مارن جوگا بھی نہیں اے مورچے تے بہن جوگا بھی نہیں میں نو پتہ ہے کہ ہتھاں دوتے چاہو کہ ونجن والا ہے پر میرا مطلب تا سمجھ گھنو یا رسول اللہ میری مرضی ہے جڑے لے جہاد دی اگ پھڑے کھلوے جڑے ویلے تو فائرنگ ہوندی پئیے شوٹنگ تے تیرنگ شروع ہو ونجے تیر کمان دے فائر ڈو شروع تھی ونجن آخر تیرے بہن دی تکائی جہاز ضرور بناونی ہے صحابہ کرام نے تو اپنی جگہ تے موجود ہونا ہے اپنے لشکر دی انتظار دے اندر لشکر تیرا لڑدا کھلوتا ہو سی میں آتیاں کہ متا کدائیں کوئی ظالم تیر سٹے تیرے بہن دی جگہ تے تیرے وجود پاک تے نہ پوے میں آتیاں جڑے مقام تے تو بیٹھا ہوئے اللہ دے پاک پیغمبر میرے بچڑے نو تھائیں لٹکا کے کھلار دے سل اب اجے کر کوئی ظالم تیر چا مارے اللہ کرے میرے پتر دے اتے لگ پوے تے تے محمد دی جان انشاءاللہ بچ ون اللہ او بندل جنہاں نے اپنی جماعت دی بنیاد رکھائی ہے تا محمد رسول اللہ دے کولوں جنہاں دا گھر سارا لٹ ونجے جنہاں دا سارا کرتا دھرتا لٹ گیا ہے الوہ تلوہ لٹ گیا ہے مگر ایک بات ذہن دے اندر بیٹھی ہوئی ہے کہ ایسا جڑا کچھ ہی کرنا ہے ادو الاللہ اے تا پتر بھی منگن گیا کھلوتا ہے درگاہی شاہ دے دربار تو او لوے لوائے تے ٹھائے ٹھائے پتر پلے پلائے پتر بھی اپنے اللہ دے نا تے دیون نو تیار ہیں او دی وجہ آئے انہاں دی اکھی تے دل دماغ تے دھارا معلوم ہوندا ہے جڑے مقام دوتے خدا دی دعوت موجود نہ ہوئے اس واسطے سارا خاندان تے کنبا تا چور چور کرا سکدے مگر اپنے اللہ پاک نو چھڑ کے کسے خیر دی سور پکار دے نیڑے ونجن دا سوال ہی پیدا نہیں ہوتا اس کوئی دروازہ نہیں چھوڑیا جڑے دروازے تے ون کے بھیک یہ جڑا وڈے موحد بنے ودے نا موحد تے جڑے دو کھوے تا دن حضرت صاحب کو یہ دعا تک رہا ہے ساڈے انہاں نوں ہی اس لیے اپنے خدا تے یقین کوئی نہیں ہوندا تویز تا جی دی ویاہ چاہتے او تو ودو نا تویز پیر پوچھے نا کس واسطے کہ جی بھیڑ نہیں پہ سو سکتی دیکھو کہر پو سو بھیڑ رکھے نہیں اگو او بھی بڑا پاپی ہوندا ہے او آدھا ہے جڑے لے پھل نکل آوے نا جلدی دی چھوڑ گھنا نہیں تو آندرہ باہر نکل آتے او اندر دا ٹھیکا یو چاہی بیٹھا ہی صلاح دم تا انہا دا جی نا چٹے رڑے تے پتر اپنے دیتن تے وطوی ادو وطوی دعوت پیش کیتی ہے تو کہندے پاسے اللہ انہاں دی لولو وچوں نعرہ نکلدا پیا ہے تو خدا دی وحدت دا پیا نکلدا ہے تے جے کتھائیں تبلیغ کرنی پوندی ہے تا کی ہوندا ہے یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وان کانوا من قبل لفی ضلال مبین سب تو پہلے اللہ دے پاک دین دی دعوت محمد رسول اللہ دین دل تک کہیں ذریعے دین دن یتلو علیہم آیات معلوم ہوتا ہے جڑی جماعت دی بنیاد خدا دے قرآن تے ہوئے وہ جماعت کدے بھی ڈگمگا تے جدہ بھی جس جماعت نے جا کے قرآن نو چھڑ دیتا ہے بھامیں توحید دی قائل ہوئے تے بھامیں رسالت دی تے بھامیں کچھ اللہ پاک انہاں دے بوٹا پاڑ کے تباہ تے برباد کر دیندہ ہے جب تک کہ دو گر جماعت دے نو میں نو توڑی کوئی جماعت دنیا تے کامیاب نہیں ہو باویں ایک نہیں لکھ دی نفری پیدا ہو جاوے جب تک بنیاد صحیح نہیں ہوندی او توڑی دین تے دنیا تے آخرت دی کامیابیاں نال ہم کنار نہیں ہو سکتا وہ کوئی سور پوندی پئی رہے کہ نہیں اچھا یہ تو بن گئی جماعت
یہ صوفی نو جھولا تو کوئی نہیں انج وہدا پیا نا پوچھ لوے آئے ناراض تو نہیں تھی ابھی اچھا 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 جناب جماعت دا وجود بن گیا ہن جماعت دا تشخص باقی رکھنا ہے جو کوئی وچ گھسڑ نکھڑ کے رہے پنج کلیان گھوڑے طرح ہو جی میں محمد صاحب صلی اللہ علیہ وسلم فرمان دین انتم او میرے ساتھیو میرے امتیو میرے جماعتی دہاڑے قیامت دے جی میں پنج کلیان گھوڑا متھے چ پھلی آلا جی میں لکھاں گھوڑیاں چو سنجاپ دا کھلا ہوندا ہے تسا انجے پہ سنجاپ سو محمد دی جماعت دا تشخص ایسا برقرار اللہ نے رکھیا ہے جیڑا لکھاں جماعتاں چ آ ونجن تا آپے پھلی متھے والے نال سنجاپ سن پے جو اے محمد دی جماعت صلی اللہ علیہ وسلم او کیڑا تشخص ہے بھائی توجہ ہے ہاں جی تشخص قائم کیتا ہے جڑے ویلے جماعت دا وجود بنیا ہے تا مارکے دے اندر کر شروع ہوئی ہے انہاں آج کل نا آج تو انہیں اتحاد دی ضرورت ہے آکھو کہ دی ضرورت ہے اتحاد ملت نہ دیکھو نہ رکھیا اے خدا خاتمہ خوار کرے جہالت تے بے دینی دا نہ ہی رکھے نے اتحاد ملت تے وچ ہر کتا بلا وچ نہ کو پتہ ہے اپنا نہ کو پتہ ہے پرایا سارے کے نانکا بیڑا تے سارے وچ رلے پے اے رل مل کے دین دی کتھ نو سر دے سن کھلو بنیاد محمد دے دین دی لفظی نہیں تے اتحاد فی الملت اللہ اللہ توجہ ہے کہ کوئی نہ یہ نہیں تو بہرحال میں کو جبر تو نہیں کر سکتا جڑے ایک ادھا نال بیٹھے بہرحال انہاں دے پلے تو میرا خیال ہے شک نہیں کاشا نہ پوے ہونے انہوں کھیلا وجنی ہے پیچھے اکثر مولوی ساری رات لسوڑے والی گکڑا چمبڑیا رہا خدا جانے کے آخر رہا تے کے خیر انہاں چ ایک صوفی بیٹھا اللہ کرے سی وہ کہن نہ سمجھ دے سی ہاں جی جماعت دا مٹھ بچ گیا ہے وجود بچ گیا ہے جماعت دا بنیاد جماعت دی کتنیاں نقطیاں تے بولو شاباش بولو پہلا نقطہ ادعو اللہ دعا نقطہ اللہ بصیرت اللہ دے پاسے سڈنا تے اللہ دی کتاب چو سڈنا جماعت دا وجود پھیلدا پیا ہے ہن خطرہ ہے جو جماعت دویاں دے اندر یا دوسرے جماعت چاہ کے اردم گردم نہ تھی ونجن گڈ مڈ نہ تھی ونجے جی اصا جماعتی میٹنگ کرنے آتے وچ دوے ہی آ کے رل ویندے نا تے مڑ تکنا پوندا اے کیڑا ہے ہاں بھائی تو نکل جا محمد کریم دی جماعت دا گورا ایسا ہے جو کوئی آون دی کوشش مڈھو کرے ہی نہیں دوروں تیر جی میں کوئی ویکھے نا تے نکل گیا انہیں چھوڑ ونجن میدان ایک باقیہ بچے تا جماعت محمد پاک صلی اللہ تعالی علیہ وسلم تشخص تے امتیازی شان برقرار پئی رکھین دیئے ہن اللہ دا پاک پیغمبر پہ آدھا لوگو میں جو اللہ دے پاسے دعوت دینا تے میں آتھاں جو سڈو تا کہنو بولو سڈو تا اللہ نو کیوں آتھاں تشخص پہ قائم ہوندا ہے اللہ پاک دل تے زبان دے اتے پہرا دیون واسطے کنٹرول جماون واسطے
محمد رسول اللہ نو رہنمائی فرما رہے ہیں تے کہ فرما دیں توکل علی الحی الذی لا يموت هو الحي لا إله إلا هو فادعوه مخلصين له الدين۔ اے میرے پیغمبر اپنی جماعت دا جہڑی جماعت ادعو اللہ دی بنیاد تے کھڑی ہے اے دا تشخص قائم کرنا ہی توت کے کرو اے حکم دیو کہ او لوگو اپنے دل دیاں آساں اپنے دل دیاں آساں امیداں بھروسے توکلاں ساریاں دیاں ساریاں اس ذات تے رکھیاں کرو جہن دے اتے موت بولو کیوں هو الحی لا الہ الا ہو۔ سور پکار جو میں تانوں آکھیا ہے جو صرف کہندی کرو او دی وجہ ہے اسے ایک دی سور پکار کرنا تہاڈی جماعت دا شیوا ہے تے جماعت دے شیوے وچ تشخص دا میوہ کیڑا ہے فادعوہ مخلصین۔ کوئی پوچھے جو کیوں ہکے دی سورو پکار کریں دے ہور کہیں دی کیوں نہیں تا جواب دیتا کرو ہو والحی ہور کوئی ہمیشہ زندہ رہن والا کوئی نہیں اس واسطے اسے ہک دی سورو پکار کرنے آئے جڑے ہک دے اتے کدے موت آ بولو۔ اللہ دا پیغمبر دلیل پیش کریندا ہے تشخص اپنے قائم کرن واسطے اس واسطے نتیجے دی فے اللہ نے داخل کیتی ہے فادعوہ مخلصین۔ جداں ساری کائنات وچوں ایک زندہ ہمیشہ رہن والی ذات کیڑی ہے تول نتیجہ ہے نکلدا ہے فادعوہ ول سڈ بھی مارنا پوے تا کینوں مارو سڈ بھی مارنا پوے تا اللہ دا پاک پیغمبر تشخص اپنی جماعت دا قائم پیا کریندا ہے دلیل پیا دیندا ہے جو میں جو آدھا سوا اللہ دے ہور کہیں دی سور پکار نہیں ہونی چاہی دی دعوت ہمیشہ اللہ دے پاسے کیوں دینا میرے کول تا دلیل ہے کہ ہو والحیو اے او ذات اللہ دی جن دے اتے کدے موت نہیں آونی ہمیشہ جیندے رہن والی ذات نو سڈینا ابو جواب دیندا ہے دھڑا ابو جہل دا توجہ ہے تشخص پہ برقرار ہوندہ جماعت دا ابو جہل دا دھڑا جواب دیندا ہے تو دلیل دتی کھلائیں کہ ہو والحیو ہمیشہ جیون والی ذات ہے اے تا ٹھیک ہے پر اساں اللہ دے پیاریاں نہیں سورو پکار کرنی ہے اساں اپنے انہاں اکابرین دے نقش قدم تے چلنا ہے اساں انہاں دیاں گلاں کافی ہیں تیریاں دلیلاں دی بھی ضرورت نہیں تے قرآن دی بھی ضرورت کوئی پیغمبر دی دعوت دے مقابلے چ پیغمبر دعوت دیندا کہندے واسطے او دعوت دیندن او اللہ واسطے اے غیر اللہ واسطے پیغمبر کتاب اللہ چو دعوت دیندا اے حسبنا ما وجدنا متھے کہ لیندن بھئی اکابرین تے بزرگان دین دے نقش قدم تے اساں چلنا
موٹے موٹے لفظاں دے اندر بزرگان دین دا حوالہ دیون والی ابو جہل دی جماعت ہوئی نا. وہ بولو وہ کیوں نہیں بولیں دے کو مر گیا ہی نہیں. اللہ دا پیغمبر تب بولیندا ہے تے آتا ہے هو الحی آکھو هو الحی لا الہ الا ہو فادعوہ مخلصین. میرا تے دعویٰ تے میری دلیل ہے چونکہ ہمیشہ زندے رہن والی ذات کون ہے. اس واسطے میں آتا فادعوہ جداں بھی سڈ مارو کہڑی ذات نو سڈ مارو. وہ اگو جواب دیندے ہیں کہ نہیں جی حسبنا ما وجدنا علیہ آباءنا. او میاں سانو تے اوہے کتاباں کافی ہیں، اوہے قول کافی ہیں، اوہے فرمان کافی ہیں، اوہے بول کافی ہیں جڑے بول ساڈے بزرگ بول کے گئے. اللہ دے پاک پیغمبر او دلیل دیندے جڑی آسمان توتری ہوئی ہے، او دلیل دیندے جڑی زمین تے کھڑی ہوئی ہے. اللہ نے اسے واسطے تفریق بنا دیتی. محمد کریم دی جماعت دا تشخص ہے کہ وہ جداں بھی بلندے ہیں اس اللہ پاک دے سارے تے بلندے ہیں. تے مشرک دا تشخص ہے کہ جدوں بھی جواب دیندا ہے اللہ دی کتاب دے مقابلے دے اندر بزرگاں نو، پیراں نو، مولویاں نو، رہباناں نو، احباراں نو پیش کریندا ہے. لہذا مننا پائے گا محمد دی جماعت والے اپنے دعوے وچ اللہ دی کتاب پیش کریں دے راسن. ابو جہل دے دھڑے والے محمد دے مقابلے دے اندر بزرگاں نو پیش کریں دے راسن. کاشا پلے پمدی پئی آج دی گل نہیں. شکر کرو آج تے توڑے ایک فرقہ کوئی نہیں دنیا تے. ایک گل اس ویلے دی پئی تھی نہیں ہے. کاشا پلے پوندی پئی ہے کوئی نہ. حسبنا کافی ہے جناب اساں غریباں نو، اساں فقیراں نو، اساں انہاں دے خادماں نو کافی ہے. کیڑی شے کافی ہے؟ محمد نو کافی. حسبنا کتاب اللہ، سانو اللہ دی کتاب کافی ہے. مگر ابو جہل دا دھڑا دا ہے حسبنا ما وجدنا علیہ آباءنا. سانو کافی ہے انہاں بزرگان دین دا قول کافی ہے، انہاں دی جماعت دا دھڑا کافی ہے، انہاں دے بول کافی ہیں، انہاں دے ملفوظات کافی ہیں. جے او جہنم وچ گئے تا سائیں پچھو دھرک مار دے سائیں ایڈے وڈے ہو کے جے انہاں نو سمجھ نہیں آیا تا ساڈی بھی خیر صلاح جہنم وچ وہیں دیاں. اللہ دا پیغمبر آدا ہے میں کہیں دے بزرگاں دا دشمن کوئی نہیں، کہیں دے پیر تے فتوی میں نہیں لیندا، کہیں دے ملہ تے فتوی میں نہیں لیندا. فتوی لاونا میں محمد دا کم کوئی نہیں. میں تا اللہ دی کتاب وچ دعوت دینا تے میری دلیل کیڑی ہے؟ هو الحی لا الہ الا ہو فادعوہ مخلصین. میرا تے دعویٰ بھی یہ ہے کہ سوا اللہ دے ہور کوئی زندہ ران والا کوئی نہیں. تے جدوں تانوں مطلب یہ ہے کہ جینوں سڈیے وہ ساڈی سور پکار سنے، جے سناون دی نیت تے سڈیندے ہو او کملے ہو اس نو سڈو جیندوں تے موت آنی کوئی نہیں. تے تساں جنہاں نو سڈیندے ہو امواتن، پیغمبراں نو سڈو تا مردے. امواتن پیراں نو سڈو تا مردے، ولیاں نو سڈو تا مردے. او جنہاں نو تساں ون کے سڈیندے ہو میں محمد اپنے خدا دی ذات دی قسم کھا کے آدا تساں میرے جیندے دا قدر نہیں کریندے. میں وقت بھی تواڈے مویاں دی بے قدری بھی نہیں کریندا. میں ایو کو جانا جڑا کچھ حقیقی گل ہے. کیڑی کرے نا؟ اموات غیر احیاء وما یشعرون ایان یبعثون.
او مینوں خدا دی قسم ہے جنہ نبیاں نو جنہ ولیاں نو جنہ پیراں نو جنہ غوثاں نو جنہ کتباں نو جنہ بدالاں نو جنہ اوتاراں نو تساں سڈیندے ہو میں خدا دی قسم کر کے آتا میں انہاں دی بے قدری تا کوئی نہیں کریندا پر ہکا گل کرینا جڑی انہاں دے تے تھب ویندی ہے او جیندے کوئی نہیں او ہن مر گئے او کون ہیں جینو جیندے پاسے میں دعوت دینا او کون ہو الحیو لا الہ سمجھ آتی پئی نے کہ کوئی نہ آئے تساں اپنے دھڑے نو پیش کیتا ہے اپنے بزرگاں دا نام لینے ہن پتہ لگ گیا کہ تساں بزرگاں دے متھے وی یو عقیدہ لیندے ہو کہ بزرگ اوے ہوندے جڑے قرآن دی ایک نہ منن انجے نا تساں جو آتے ہو ایسا بزرگاں دی مننی ہے حالانکہ بزرگ تو بڑے بڑے اعلیٰ شخصیت ہوندے ہیں بڑے اچے عالم ہوندے ہیں دیندار ہوندے ہیں پر تساں جے لانتی پیچھے پیدا ہو کہ انہوں نے بدنام کیتی کھلے ہو تساں خود خدا دی کتاب نو چھوڑی کھلے ہو بزرگ انج نہیں آکھ سکتے کئی سمجھ آندی پئی ہے بزرگ ہے یوں وہ جڑا خدا دی کتاب نو جفا مارے تے کدے چھٹے نہیں اے جھوٹ تے پلندہ تواڈا ہے لکھ دے آپ ہو تواڈے پیو لکھے تواڈے دادے لکھے پیراں نمے پرند مریداں میں پرانند پیراں دے فرشتیاں نوں پتہ نہ ہوئے تے پچھلے مریداں نام مرادہ بھیٹواں لکھ کے انہاں دے متھے لا دیتا ہے اس واسطے ورنہ تو اولو کانا اولو کانا آباؤہم لا یاکلون شیئا ولا یہتدون بزرگاں دیاں گلاں ہوندیاں تا عقل دے مطابق ضرور ہوویں نا یا اللہ دی کتاب دی نقل دے مطابق ضرور ہوویں نا اے جڑیاں کتاباں لکھیاں ہوئیاں بھاویں دیاں سنداں بزرگاں دے روایندیاں پیاں پر میں محمد کہنا لا یاکلون شیئا ولا یہتدون نہ تا عقل تقاضا کریندا جو بزرگاں دی یہ گل ہوے نہ اے نقل اللہ دی کتاب تقاضا کریندی جو بزرگاں دی گل ہوے بزرگ تا او ہوندے والراسخون فی العلم وہی ہو جائے پکے ہوندے مردے مر جاویں تا اللہ دی کتاب چھوڑن واسطے تیار کوئی تواڈے سامنے قرآن پیش کریندا تے آدھے اساں بزرگاں دی مننی ہے تے موڑے منو جو تساں ابو جہل دا دھڑا ہو تساں محمد دا دھڑا کیوں کہ محمد الرسول اللہ دی جماعت دی اٹھتا رکھی گئی ہے اللہ بصیرتن جو بات بھی کرنی ہے خدا دی کتاب مقدس وچوں کرنی ہے اور جڑی بات سمجھ نہ آوے او دی تشریح اپنی حدیث محمد الرسول اللہ نال اللہ دے پاک پیغمبر نے کرنی ہے تے تواڈی بنیاد شروع ہوندی ہے بزرگاں دی کتاب کولوں اللہ پاک فرماندا میرے پیغمبر وج گج کے فتوی دے ہن دے فتوی ہن ہن دے فتوی قل یا ایھا میں کتاب پیش کراں خدا دی تساں اگوں کڈھو بزرگ پھر تواڈے جہا کافر دنیا چ کوئی نہیں منو تے بھاویں نہ منو تواڈے جہا اٹل کافر پھر جہان چ کوئی نہیں ایک سال چپ کیتی ہے 2 سال 3 سال 13 سال دا عرصہ ہو گیا ہے اجے بھی اگوں رٹ لگی ہوئی اکابر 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 دی پھر بھی بزرگاں نو بدنام کیتی کھلے ہو 1000 بار توبہ قسم چاہ کے میں کہنا بزرگاں نے قتل کوئی نہیں آکھیا اے باغیاں بے ایماناں پچھلیاں لدیاں رڈ پیٹیاں دا لکھیا ہویا ہے اس واسطے اللہ پاک فرماندا ہے بزرگاں نو کچھ نہ آکھ تے انہاں نو آکھ یا ایھا الکافرون کراڑو کافرو تساں بزرگاں نوں ہی بدنام کردے ہو اللہ دے پاک پیغمبر دی جماعت دا تشخص جے نال نکھڑ کے رہے او کہ ہمیشہ زندے نو پوجنا ہمیشہ تے مشرک دا تشخص ہے ہمیشہ مردے نو پوجنا مشرک مردے نو تے مومن زندے نو تے کمال تے اے ہے نا پھر مقابلہ چلتا ہے جتھے ہی ویکھو کوئی مردے نو پوج رہا ہے جی یہ سندا ہے
یہ جی سفارش کردا ہے، یہ جی کوئی صفائیاں دیندا ہے، یہ جی کو خواباں چ آ کے تے کچھ کنچرو منچرو راتی سٹ وینا، یہ جی راتی آ کے امکدا ہے، یہ کچھ خواباں چ تعبیر دس ویندا، جیڑا بھی مردے دی پوجا پاٹ کر اللہ فرماندا انہیں سمجھو ہے سیدھا ابو جہل دا دھڑا، محمد دا دھڑا اے، میرے محمد دی جماعت دا تشخص اے ہے کہ محمد الرسول اللہ دی قبر پاک کولے، مگر بارش واسطے دعا منگنی پئیے تو محمد نو اتنا بھی نہیں آدے قبر تے کھلو کے دعا مانگ محمد پاک تاکہ خدا بارش دے وے، وطوی محمد دے چچا عباس نو کہندے نے تو تے دعا مانگ مگر مرن تو پیچھے محمد کریم نو آکھن دی گنجائش کوئی نہیں۔ محمد دا دھڑا کدے موئے ہوئے نو نہ پوجے تے مشرک دا دھڑا کدے جیندے خدا نو نہ پوجے۔ وَلَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَىٰ حَيَاةٍ وَالَّذِينَ أَشْرَكُوا يَوَدُّ أَحَدُهُمْ لَوْ يُعَمَّرُ أَلْفَ سَنَةٍ۔ توجہ ہے، توجہ کریا، لَتَجِدَنَّهُمْ لَتَجِدَنَّهُمْ، خدا دی قسم ہی میرا پیغمبر تینوں قسم چاہ کے پیا تھا کہ فرمانے آ جناب دا اللہ صحیح فرماندا لَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَىٰ حَيَاةٍ، مشرک جیڑا ہے موت دا نا سنے تے دیاں آندراں وٹلیاں ہو ویندیاں، موت آ گئی تو بچڑا مڑ یاری کی دی او جی سانکاں تے کنڈے تے چالی چالی دیاڑے جڑا ہاں بوکراں کھڑیاں کیتی کھلی انشاءاللہ ہور مرے ملک دا چالی دیاڑا تھیں روٹی ملدی رہی، مولی صاحب دا چھوہر پیر صاحب دا پلدا رہا ہے، چالی دیہڑے دے بعد انہاں کول خانی چ پڑھائی تے روٹی بند، شام توڑی تے ڈیٹھا رہا ہے تے شام تو پیچھے آدھا ہے ابا کہ روٹی اکھے بچڑا ہون ختم ہے، اکھے ابا وات ملوک کڈا مر تھی وہ آدھا چپ کر پڑھی دیا چپ کر سن دیری کہر پوی، اکھے اچھا ہولے جیڑا تھا ابا کڈا مر تھی ملوک، جنہ دی گزران مردیاں تے ہوئے وہ جیندے خدا دا قدر کداں کر سکتا۔ لَتَجِدَنَّهُمْ أَحْرَصَ النَّاسِ عَلَىٰ حَيَاةٍ، مشرک نو جتھے ہی ویکھسے میرا پیغمبر لَتَجِدَنَّهُمْ، نون سکیلا لام تاکید دا فی معنی قسم، اللہ فرماندا مینوں خدا دی قسم ہے میں قسم چاہ کے تینوں آدھا پیاؤں جتھے ہی مشرک نو ویکھسیں وہی حیات حیات کھلا کریندا ہو سیا، کہ کھلا کریندا ہو سی ممات دا نال وی سی تا انجے معلوم ہو سی دے ساگھچ باٹ پھاس گیا ہے، جتھے ہی ویکھسے اللہ حیات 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 حیات، حتیٰ کہ انہیں حیات حیات کریندا ہویا کہیں قبر تے وانج کھلوے تو اتھے بھی آکسی حیات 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 حیات، اللہ فرماندا ہے ہویا جو واہیات واہیات واہیات، ورنہ ایماندار دا تا طریقہ ہے ہوندا ہے او کیا دے ہو الحیو لا الہ الا ہو فدعوہ مخلصین، انہوں پتہ ہوندہ ہے جنلے اللہ در خیال کرے تو اتھے آتا ہے حیات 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 حیات، جنلے مخلوق در خیال کرے تو کیا آتا ہے کلو من علیہا فان ویبکا وجہ ربک ذوالجلال والاکرام، تلے ویکھے تا ممات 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 ممات، اللہ دی ذات در خیال ونجے تا آتا ہے حیات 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 حیات، جے مشرک در ویکھے جہی قبر تے ویسی آکسی حیات
حیات حیات حیات حیات ولا تجدنہم احرص الناس علی حیات. مشرک نو حیاتی نال وپار ہوندا ہے, مومن آدمی نو اپنی موت نال وپار ہوندا ہے. اس واسطے اللہ دا پاک پیغمبر کے کھلادا ہے اللہم آکھو نا اللہم احینی مسکینا اللہم امیتنی مسکینا اللہم وحشرنی فی زمرۃ المساکین. او میرا اللہ مینوں جے توڑی جیندہ رکھیں مسکیناں دے ٹولے چو رکھیں, جڑے ویلے مینوں موت دیویں امیتنی مسکینا, جڑے ویلے مینوں موت دیویں وقت مردیاں دی حالت دے اندر بھی مینوں مسکیناں دے جمع ج رکھیں. وحشرنی فی زمرۃ المساکین, دیہاڑے قیامت دے بھی وڈیاں وڈیاں راٹھاں تے لینڈ لاٹاں دے زمرے چوں نہ اٹھاویں, مینوں مسکیناں دے رلے اٹھاویں. اللہ پاک دا پیغمبر فرماندا ہے اللہم اللہم متعنی بسمعی و بصری ما احییتنی. اے میرا اللہ جے توڑی مینوں زندہ رکھے او توڑی میرے کناں نو بند نہ کری, او توڑی میری اکھیں نو بند نہ کری. ما احییتنی کیونکہ جے توڑی میں جیندہ رہنا ہے او توڑی تا مینوں ضرورت ہے. مر ونجن دے بعد اونج وی میرے کن بند ہو ونجنے, اونج وی ویکھنا بند ہو ونجنا. میری درخواست ہے یا جے توڑی مینوں جیندہ رکھو توڑی میرے کناں تے اکھیں دی لاج پوری رکھ. کئی سمجھ پاؤندی پئی ہے؟ اللہ دا پیغمبر آندا ہے ما احییتنی, آکھو نا ما جے توڑی جیندہ رکھیں. کیوں مرن تو پیچھے تا انجے ہی اکھ ویکھن تو تے کان سنن تو مشرک دے اجن بھی این کھلے رہنا. کیوں اس قسم چاہیے یہ محمد دے اپٹھ کرنا ہے موت نو حیات تے حیات نو کوئی نہیں آتے بھلا. کوئی پوچھے نا آکے گیا ہے ہوئے اوئے آکے کتھے کہ حضرت بابے بغور شاہ دی قبر تے وینرا نا آکے ہاں گیا ہے آکے بالکل. سلام آکھیا یا آکے بالکل. آکے وہ سن گیتا آکے بالکل. جواب دیتا سا آکے بالکل. آکے تو نے سنیا ہے آکے چار بالکل کیتے نلو دے پٹھے تے پنجویں واری کھتی کھرکڑ لگ. اس بالکل دا فائدہ کیا لگتا. میری اکھے سن کیتی سے سلام ہی سن کیتا سے جواب ہی دیتا سے. تائیں جیندے دیاں مردے ساریاں سن کیتیاں تے تائیں جیندے مکالے مردے دی ایک ہی نہیں سنی. کملی دا وت این آکھ جو او جیندا ہے تے میں مردہ. پر اج دی گل نہیں یہ پرانی. اج کل تا اتحاد دی ضرورت ہے. اللہ کرے اتحاد تھی وے. ہاں ہاں ایمان نال دل تا نہیں آتا ہے جو ہونے آپ پھد کے تے ساری تیرے بیرے چکر. پر اچھا ایک گھر تک میں ڈیڑھ چھوڑنے دی. توجہ کر اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم کے فرمان دیں اللہم لا تمتنی حتی ترینی علیہ. بابیاں بھائی کچھ نہ اللہم لا تمتنی حتی
تورے یعنی علی او کما قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر دعا کھڑے منگ دین او میرا اللہ میں تیرے دربار چ دعا پیا کریں دا میرا علی فلانے کم گیا ہویا ہے پتہ نہیں کہڑے ویلے واپس ولے میرے دل چ بڑی اداسی ہے جو میں علی کو دیکھا ہاں او اجن توڑی واپس کوئی نہیں واللہ اے میرا اللہ میں دعا پیا کریں دا لا تو میں تنی حتی تورے یعنی علی اللہ سائیاں میرے دل چوداسی وڈی آئی کھڑی ہے اس واسطے میں درخواست پیا کریں دا میں کو او توڑی موت نہ دیویں جے توڑی علی کو میں ول ایک واری دیکھ نہ گننا اللہ دا پیغمبر آدھا پہ جے علی پچھی آوے تے میں کو موت پہلے آونی اللہ سائیاں آنکھتا میری وال دیکھ سگنا کوئی نہیں اس واسطے میں کو موت تاں دیویں جے توڑی میں علی کو ایک واری وال دوبارہ دیکھ نہ گھنا تے ایک ایک کھلا دائے جے توڑی حضرت توڑی جیندیان او توڑی تا تھوڑا نظر آندہ مرن تو پچھے تا بادشاہ ایک کاتھوی نری دی نری شیشہ بن گئی ایڈی شیشہ بنی ہے جو اتے ون کے چیڑی تے چیڑا بہے نا تو تلو بوجھ گندہ بے چیڑے دا آواز دیکھ محمد سائیں دے دین دی بنیادی دیکھ اس بے بنیادے دی بنیادی دیکھ شکر کرو جو تواڈی میاں علی چے گندا عقیدہ کوئی نہیں ہوئے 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 کیویں ہے تا محمد سونے گزاری ہے انہاں کتیاں نال جنہ نام مراداں پتھراں نال چوٹیا محمد پاک نے او جیندے ایک دند دے مقابلے چ خدا دی قسم 14 طبق دے حسن کٹھے کرو محمد پاک دے شہید ہون والے ایک دند دے چوتھے حصے دے شان نال مقابلہ کوئی نہیں مگر تروڑے گئے تا اسے مسئلے دے پیچھے تروڑے گئے بنیاد محمد دی جماعت دی بھی دیکھو والاگاں تشخص بھی دیکھو جتھے بھی محمد رسول اللہ دی جماعت ہونی ہے اتھائی یہ تشخص ہونا ہے کہ سوا اللہ جیندے دے مردے دی پوجا پاٹ دا نا نشان بھی نہیں ہونا کیوں دلیل جو محمد دیتی ہے او سڈن سورن والے ہو سورن تے سڈن دا مقصد ہے ہوندا ہے جو میری آواز تے سڈ سورو سن گنے جے کر ایو مطلب ہی نے توا تو اس نو سڈو جیندے اتے موت کائی نہیں آندی کیوں اس واسطے جیندے اتے موت آونی سڈ کے گگے ہی تھی ونیو سڈن والا تا مر وئی سی پر مویا ہویا سڈن والے دی آواز اس واسطے اللہ دا پیغمبر تشخص قائم کریندا ہے جڑا مردیاں دے سنن دا قائل ہو سی او ابو جہل دے تھڑے چ تا ہو سکدا ہے محمد دے تھڑے دے اندر نہیں ہو سکدا محمد دے تھڑے چ او داخل ہونا ہے جڑا آکھے میں سجنا بھی اللہ نو ہے کیوں اس واسطے کہ سندا بھی ہوئے کیوں سندا ہے ہو الحیو ہمیشہ جیندا بھی وہ رہندا ہے اور کوئی نہیں رہ سکدا کوئی سمجھ آندی پئی نہیں لا الہ الا ہو الحی القیوم کدے دلیل لا الہ داوے تو پہلے کدے دلیل داوے تو بعد تاکہ انی دلیل دی کہنو ضرورت ہوئے تاوی محمد کو لائے لوے تے لمی دلیل دی ضرورت ہوئے تاوی محمد کو لائے لوے اتصالی دلیل دی ضرورت ہوئے تاوی محمد کو لائے لوے استثنائی دلیل دی ضرورت ہوئے تاوی محمد کو لائے لوے محمد دلیل تو بغیر بولیندہ نہیں تے جڑا مشرک ہوندا ہے وہ آدھا دلیل نہ دی
دی سانو لوڑ نہیں حسبنا ما وجدنا علی آباءنا سانو کون کافی ہے کافی ہے تربت معین الدین اجمیری اور ضرورت کوئی جماعت جب تک اس دے اصول بنیاد دے ٹھیک نہ ہو وہ کائنات وچ چل تے پھر وجود تا ظاہر ہوندا ہے مگر جے توڑی اس جماعت دے تشخص واسطے قانون تے ضابطے نہ ہون بھائیو او توڑی او جماعت گڈ مڈ دوسریاں چ ہو کے رل مل جاندی ہے جویں اج تہاڈا ساڈا حال ہے دعوے توحید و سنت دے مگر اتحاد مشرکاں دے نال دعوے کچھ ہیں دلیلاں کچھ ہیں عمل کچھ ہے عقیدہ کچھ ہے اللہ پاک نے اس واسطے قانون رکھیا ہے کہ جے کر محمد پاک دی جماعت وچ رلنا ہے محمد پاک دے دھڑے وچ رلنا ہے تے پھر مننا پائے گا کہ محمد الرسول اللہ دی جماعت دے اصول بھی پختہ تے پکے محمد الرسول اللہ دی جماعت دے امتیازی مقام بھی دنیا تو وکھرے اللہ کریم تو آکو ساکو اس جماعت دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے جڑی دا وجود محمد الرسول اللہ نال ہے السلام علیکم